ساڈے ناصر دروی صاحب حنیف خان ڈرائیور انہاں دے نال بے دو دوست ملازم لنگن اسا انہاں دی بہت مشکور تے ممنون ہے باقی ساڈے مشاہرے جڑے تعاون کرندے پن آل شمس لائٹ ہاؤس اینڈ مووی میکر ڈیجیٹل ایکو سونڈ واوا اج دے جڑی کوریج کرندے پن لیٹنگ دی محمد بلال کھتران الیکٹریشن انہاں دے نال نال شانی ایکو سونڈ خربوزدار الطاف ایکو سونڈ ٹی بی کسرانی تے جیویں تو ایکو سونڈ خربوزدار اساں انہاں سارے دوستاں دے جڑے ساڈے معاونین مشکور تے ممنون ہیں میں سچ دے سفر میں سچ سفرے تے جان اک تھا میں کو راہ ہی جی کوڑ ولہٹ گی دے نشاہ صاحب دے امبان دے نال پاؤں توجہ چاہ سکتا میں سچ سفرے تے جان اک تھا میں کو راہ ہی جی کوڑ ولہٹ گی دے میں کوڑ کو ول ول کوڑ آکھے تاہوں کوڑ بدوڑ ولہٹ گی دے رو رو کیا نہیں توڑے راہ میڈا میں کو راہ دی دھوڑ ولہٹ گی دے ناشاد آخیری رستے تے میں کو ہک سنگ جوڑ ولہٹ گی دے ارے بھرپور تاڑی ارباب آسر کی تھائیں آواز میرا سن دے تشریف گینا سی ارباب آسر تو ہے اندھ اندھاری تے بردہ نمازی میری گول ہے کوئی سہردہ نمازی تو ہے اندھ اندھاری تے بردہ نمازی میری گول ہے کوئی سہردہ نمازی نہ زندگی دیاں جھما نہ موتیں دی مستی نظر دے جو مر گئے اندر دا نمازی جی جی غزل دے چند شعر کہ گزر گئی تے گلے تا ہومنے ہن نشاہ صاحب گزر گئی تے گلے تا ہومنے ہن نکھڑ دے فاصلے تا ہومنے ہن تے میرے دل وچ بدا یاداں گلیں دے میرے دل وچ بدا یاداں گلیں دے نشے بت وچ نشے تا ہومنے ہن مہربانی میرے دل وچ بدا یاداں گلیں دے نشے بت وچ نشے تا ہومنے ہن تے نکھڑ کے تائیں کنوں ہے موت بہتر مگر بے راستے تا ہومنے ہن تے ہنجوں دا توپ خانہ وس پیا ہے ہنجوں دا توپ خانہ چل پیا ہے اکھیں وچ زلزلے تا ہومنے ہن تے شہیدیں دے لہو وہ گئن یارو جہان وچ سوچ لے تا ہومنے ہن تے تیرا نا رہ جتھا ول ول چویندا اتھا کئی نا گئے تا ہومنے ہن تے تو کر ارباب آسر پیار میں کوں چاکھے حوصلے تا ہومنے غزل دھانے منے نیسے جہاں جیت لے ستم کرے دھانے منے نیسے جہاں جیت لے ستم کرے کرے قاتل
करे ओ धाडे मणि निसे कावड़ी कढ़े वदा सदा मैं तेरे रकीब दी مرضی آل دی مگر